مانو چھے کم نکے خیلو چھے پندے داسی ندے بنا پندے غٹی دے وقا مقلی اور پندے والی دے اخیاری خپائی میانس کی اوچھتا ہی داسی دے تیزی کی اور چھے خپائی بولا خپڑا لگی ندے تیز نشید لے ناراست ہی اور پوزے غٹی ندے سبرنا کی پوزے تیرے ندے غسانا کی سترگی نرائی نا روانکا رئی سترگی غٹی دے سبرنا کی او دے قابلی دا سے دے غوگونا بدن خلو پوز دا طول دینا دے انسان پتہ لگی او دے تا قیافہ شناس چی نو اگا پیجنی اپیجنی رکا دا نور دے فلانی روڑ دے تا آثار نو معلوم ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بارک ان عمر کان قائفا حضرت عمر قیافہ شناس ہو اور قیافہ شناسی اشتے نبی علیہ السلام صحابی ہو لار یو شان رنگو دزوی بل شان رنگو خلق بعد آگا صحابی پسے خبر کو لے دا دپلار نہ ندے دا اگر اپلار دے اگا سنجا دے اور دے سنجا دے کل اپلار سرس پی نی ازیہ تک توری کل اپلار تک توری ازیہ خیستر تک سرس پی نی نو اگئی بڑے دا دپلار نہ ندے نبی علیہ السلام بڑے خفا کی دا یا اول ام المومنین وی نبی علیہ السلام کو تراغے تم رکو اصاری وجی او دا نبی علیہ السلام دا مخ نخپلا کو دا خوشا لائنا نمان تینا تا پوسو کچھ نن خوشا لے اس چل لے وی مر رائے مجزز ابن الاعوار او مجزز ابن الاعوار پلا ربان دی تیر شا او آرتی زیدہ و ساما دور املاستو سادر بزان چولے خبیخ کاری دی نوانوی ان اقدام باغها من بعدین دا خبی چخ کاری دا بازی دا بازو ندی یعنی دا پلا روزی دی وان کیا فشناسو خلق تطولو تمعلومو نو صحابی صفائیو شو نبی علیہ السلام پائے خوشحالو